گولیاں دا کتا سونے دی زنجیر انہیں توڑ دیتی. واہ کتیا واہ. اقبال کہندا لا زمان و دوش و فردا یزو لا مکان و زیر و بالا یزو. اقبال کہندا کتے کتنے شکاری گزرے ہونے لیکن قیامت تک جس شکاری کتے دا نہ رہا ادا ہی رہنا ہے. اقبال کہندا قیامت تک جدا نہ رہنا ہے حضور دی وجہ تو رہنا ہے اور جدی جگہ رہنی ہوئی حضور دی وجہ تو رہنی. ہاں جی بالکل پکی بات. دسو کتنے کتے دنیا دائے ہونے شکاری لیکن ایک کو شکاری کتے دا مولوی جے میرے جائے بندے تے علماء بیٹھ کے ادا ایک خود تذکرہ کرنے جنہیں حضور دی عزت ہوتے پیرا دیتا. کتا جناب جمپ لایا انہیں جا کے پیر نہیں نپے بلکہ جاندے ہی فخشم انہوں ماری چانڈ. انہوں نے کہا ہوش کر آئے بھائی ممتاز قادری کوئی نہیں ہے ڈیوٹی آج میری لگی تھی. واہ کتے دسو وزیر اعظم تو لے کے تھلے تک ساری کہنے نسی مسلمان ہاں تسی مسلمان میں مسلمان. ممتاز قادری پھندے ہوتے تے جتھے ایک مسلمان بھی کوئی نہیں سی اس کتے نو کتنی کوٹ پئی ہونی. یہ تو اتر لے کے سارے مسلمان ممتاز قادری پھر پھندے ہوتے جھول گیا. تے جتھے ایک بھی مسلمان کوئی نہیں سی تے ہیں سن بھی مغل سارے اڑوت قسم دے قوم ہوتے کھڑی سی انہاں کتے نو کتنا کٹیا ہونا. تے میرے بزرگ فرماندے سن جدو تو کتے دی یہ گل کرے نا جدو کٹ پہ رہی سی تے اے شعر ضرور پڑھیا کر. کتا زبانے ہو جدو کٹ رہے سن تے کہندا سی او مارو مارو مار مکاؤ تے میرا عشق نشے وچ آیا.